یہ بھی ایک موت اتدا ہے آج جی میں جام اللہ وسلم صاحب دی خانے تھی نہیں پیئے وہ ایک جہان تو چلا گئے میرے پیارے دوستوں مختصر جی زندگی ہے فانی جہان ہے جی میں وہ چلا گئے کال کو اسا بھی چلا ونے لیکن ایسا کیا کرن دے سے قبرستان گئے سے موت دے تدے دے بیٹھے سے گال ہی دنیاوی کرنے دے بیٹھے سے کوئی اپنی کھیتی باڑی دے گال کرنے دا بیٹھے یعنی کہ دنیاوی گال ہی دے اندر لگے بیٹھے سے یہی کیسے سوچا جی میں تھا موت دے تدے دے اسا آئے بیٹھے سے گال کو سادے بھی ہی موت دے تدے دے ہوتے لوگ آسن اور امام الانبیاء علیہ السلام دے غلاموں میں اپنے موت والے پاس آوا میرے پیارے دوستوں عزیزوں اے فانی جہان ہے چندنی دی زندگی ہے مختصر جی زندگی ہے جنہ لوگاں نے اچھے عمل کی طرح اپنی آخرت دے بارے سوچے نے فکر آخرت کی دیئے نے او کامیاب تھی گیا میرے پیارے دوستوں آقا علیہ السلام اپنی امت واسطے دعا مانگتے رہے گے ہزاروں قطار روندے رہے گے توجہ ہے اچھا کو سبحان اللہ میرے پیارے عزیزوں جی میں آقا نے دعا مانگی ہے سب بھی چاہیے ہے جو آقا دے فرمان تے صحابہ کرام دے فرمان تے عمل کروں نماز جڑا بندہ نہیں پڑھتا نماز وہ بھی پڑھے خدا دی قسم ہے جڑے ویلے 5 وقت نماز ادا کرے سے نماز ادا کرے سے والا اپنی کامیابی دیکھی اپنی عزت تے مقام دیکھی جو لوگ تیری کتنی قدر کریں دے رزق دے اندر برکتہ دیکھی بل دیکھی تیرے واسطے لوگ تیری کتنی قدر کریں دے تیرا کتنی ادب و احترام کریں دے دیکھو کتنا پیار کریں دے رات اگر عشاء والی نماز پڑھ کے سو سے بل دیکھی سکون دی نظر آمدی ہے یا نہیں آمدی حضرت ابراہیم بن ادھم رحمت اللہ تعالیٰ علیہ وقت دے بادشاہ جگر آپ کو فقیری جنا ملیے آپ بادشاہ کو فقیری دے اندر ہیں اللہ تبارک و تعالیٰ نے آپ کو او مقام دے شان دیتے حضرت ابراہیم کون بادشاہ ہیں نوکر چاکر وزیر مشیر اگو پچھو رہن آلے آپ دے حکم منن آلے آپ دے پیروکار سارے قریب رہن والے تے آپ وقت دے بادشاہ ہیں تے والجڑا بادشاہ ہوئے تو کو پتہ ہے انہی ٹھاٹ پھاٹ لیکن وہ بھی بادشاہ ہیں وقت دے آپ نے بادشاہ ہیں لیکن رات دا ایک ویلا رات کو ایک دی رات تھی یہ تے سوتے پہ آرام پہ فرمے دے ہم اپنے بادشاہی محل دے اندر توجہ ہے تو علی محل دے اندر آرام پہ فرمے دے رات دا کئی ویلا ہے یہ جتیں دے کھسکار دی آواز ہے یہ چھت دے ہوتے جتیں دے کھسکار دی آواز ہے یہ پتہ چلتا ہے جو چھت دے ہوتے کوئی بندے دے توران دی آواز پہ اندی ہے اور آپ آرام پہ فرمے بادشاہ اور اپنے مکان دے اندر بادشاہی محلے مخبل دے گدیلیں دے ہوتے آرام فرمے دے پہن میں کسکار ہے جھوٹیں دا کہ خیر ہے کہ محل دے ہوتے کون چڑھا ودے ہوتے آواز لیتی ہے چھت دے ہوتے کون ہے ٹرن والا ہے سیدھی آواز پہن دیئے تو اب پتہ کہنی ہے پاک دے بادشاہ دا محلے میرے پیارے دوستوں جڑے میرے آواز لیتی ہیں آپ نے انہیں ول دا جواب لیتے اسا اٹھیں دے جتوالے سے ساڑھے اٹھ کو بٹھی گئے اسا اٹھ ودے گلے دے سے آدھے یار کملے تھی گئے وے بھلا اٹھ بھی چھچا دے مل دے بلو جتنے دے آلے پاسے منڈو توارے اٹھ اٹھائی دل مل سنا اتھا چھت دے کیا کرائے ودے وے اتھا اٹھ نہیں مل دے انہیں آکر اگر اٹھ چھت دے نہیں مل دے بل خدا بھی مخبل دے گدیلے دے اٹھے نہیں مل دا تو جر عراب پیا کرے نہیں خدا اتھا بھی نہیں مل دا اگر اٹھ سا کوئی تھا نہیں مل دے خدا دے کو مخبل دے گدیلے دے اٹھے این پیجگے دے اٹھے کوٹھے دے وچ بھی خدا نہیں مل سکتا تو جا کہہ رہے اچھا کو سبحان اللہ تو آکے جو میں گدیلے دے آرام کرتے پیا رہے ویسا کیونکہ کل قیامت والے نہیں معاشر والے نہیں حساب و کتاب تے جانا نہیں ہو سی ایک نیکی کام باسی اتھا دائی میں وقت گزارنے نہیں تو ایسے چوک دے ہوتے دکانے دے ہوتے بیٹھے جوانی یارے نال گپا شپا نہیں بیٹھے پتہ کہنی ادان ملی نماز نہیں پڑھنی
کلمے دا پتہ ہے تے نہ نماز جنازہ دا پتہ ہے کلمہ پورا نہیں انجا داڑھی چٹی تھی گئی جوان بزرگی والے پاس آ گئی علماء لکھے دن اور علماء ماشاءاللہ موجود ہیں میں ایک طالب علم نے سبق سنے دا بیٹھا پھر آدن جڑے ویلے اثر تھی 40 سال دا بندہ تھی وجہ ہوں ویلے اثر تھی ویندی ہے والے مغرب والی شاہ چوکھی دیر ایہا کوئی زندگی ہے آپ آرام پہ فرمیندن اور جواب لیتے نے انہیں جڑے ویلے جواب لیتے گال دل دے اتے لگی ہے سوچن پئے